रब रहमान कह रहे है अपने गुलामां नू दस दियो कमली वालिया सोनिया महबूबा तेरी शान नू तेरे रब ने वधाया वे। दुनिया जितनी मर्जी कोशिश कर लवे मिट जाणगे लेकिन महबूबा तेरा रब तेरे नाल वादा पिया कर दे, तेरा रब तेरे नाल वादा पिया कर दे महबूबा हर आन वाली घड़ी पहली घड़ी नालों बेहतर होवेगी। ऐ सच्ची दस्या जेड़े पुराने बाबे ने इन्हां कोल पुछ लवियो बई पहले साले विच एक महफल होनी है तो हुण गली गली हुजूर नाल मिलाद हो रहा है। हाँ जी ते कमली वाले दी शान वध गई। अल्लाह ने भी किया महबूबा तेरी शान नू वधाया वे, बुलंद कीता वे, वडियाया वे। कमली वालिया तेरे सर ते ताज रख के भेजिए वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अल्लाहु अकबर या रसूल। मैं इन्हां भिरावां कोलों पुछिया मैं उथे बाहर जनाब उतरिया तकिया ते सजावट ये अराजी गांव वालियां दी कमेटी वालियां कोलों बज़म वालियां कोलों पिंड वालियां कोलों पुछिया यार खैर तै ना इतनी सजावट की ने वजह की वे ने को मैं मौलवी साहब वजह वे के बहारों का समा है और घर घर में उजाला है। जो टुकड़े चांद के कर दे नबी वो आने वाला है। और तकोय आमद की सोने नहीं। जो टुकड़े चांद के कर दे नबी वो आने वाला है। फिर मिलके कह दो ना जो टुकड़े चांद के कर दे नबी वो आने। हाय हाय और यार राजी गिरा लिया कोलों पूछिया यार कोई चंदा कोई मुहिम कोई जनाब बारों तुहानू इनकम ते नहीं आ रही ए बारों कोई फंड ते नहीं आ रहा। इन्हां कहा मौलवी साहब कोई गल नहीं असी हुजूर दे गुलाम ते साडा अकीदा एवें के नहीं मांगा कभी दुनिया के शाहों से फकीरों ने। असी हुजूर ने फकीर हाँ असां बारों केड़ी लोड़ है मंगने दी। हाँ नहीं मांगा कभी दुनिया के शाहों से फकीरों ने के हमको या रसूल अल्लाह तेरे टुकड़ों ने पाला है। हुण सुनियो ना वक़्त नहीं जिया मेरे नबी पाक दे दादा सरकार अब्दुल मुत्तलिब फरमांदे ने रात जा रही है दिन आ रहा वे जुल्मत जा रही है रहमत आ रही है। मेरे नबी पाक दे दादाजी कहने ने अल्लाह मेरी आमना नू औलाद देण वाला वे मैं बुढ़ड़ा बाबा ज़ईफ हाँ। सरकार दे दादाजी कहने ने मैं बैतुल्ला विच जाके दुआवां पिया मंगा मेरी रब्बा मेरी आमना दी खैर करी ओ मेरी रब्बा मेरी आमना दी खैर करी। सरकार दे दादाजी कहने ने दुआवां मंगदियां मंगदियां सहरी दा वक़्त मेरी नजर पै गई बैतुल्ला दे दरो दीवार मेरी दी मेरी नू सैयदा आमना दे हुजरे वाल झुक गए
میں کیا بیت اللہ ساری دنیا تیرے وال جھکے تو آمنہ دے حجرے وال پیا جھکنا میں اراضی گاؤں والیوں سنیو بیت اللہ نے کیا عبدالمطلب ساری دنیا دا کعبہ میں وہاں پر میری خوشی دی وجہ وے کہ آج میرا کعبہ بھی دنیا ہوتی آ گیا ہے فرمایا آج میری خوشی نہیں وجہ وے آج میرا کعبہ بھی دنیا ہوتے آ گیا میرے اعلیٰ حضرت مجدد دین و ملت حضرت شاہ احمد رضا خان آکھو سبحان اللہ آپ نے جڑی منظر کشی کیتی ہے تسی بھی سن لو نا آپ کہنے نے حاجیو آؤ شہن شاہ کا روزہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو ارے کعبہ تو دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھو اور یاد آتی ہے مجھے وہ اہل مدینہ کی بات زندہ رہنا ہو انسان کو تو مدینے میں رہے اور میرے مرنے کے بعد میں 12-13 سال ہو گئے لگاتار جا رہا ہوں عمرے پہ سال میں 2 دفعہ بھی اتھے جا کے نبی دے در تے یہی دعا کرنے کملی والے آجے موت اتھے آ جاوے گراں والے پنڈ والے پاکستان والے کہنگے مولوی اے جایا فلاں اے بیا فلاں آیا کملی والے آ سونیا جے موت توڑے مدینے وچ آ جاوے ساریاں گلاں کرن تو بعد کہنگے چلو جے جا بھی ہے یا پر موت مدینے وچ آ گئی ہے اج کل کرونا میں حاضری بند ہوئی ہے بڑا عرصہ ہو گئی ہے لوگ تڑپ دے پہنے پر حاضری نصیب نہیں ہو رہی اوہ راضی گاؤں والیو اج نبی دے میلاد دا وسیلہ بنا کے نبی دے در واسطے دعا کر لینیاں تے ذکر کر لینیاں جڑے کھلتی ہو بیٹھی ہو کوئی زبان خاموش نہ روے ہو سکتے اج دی مجلس وچ کسے خوش نصیب دا نہ آ جائے کملی والے کسے نو بلا لیون پھر کیوں نہ کہہ دئیے مدینہ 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 جڑے مدینہ جانا چاہنے ہو پڑھو تے جنہ دینے جانا ان بے شک نہ پڑھو ہاں جی جنہ نہ دل کرنا بھئی میں مدینے ٹور ونجا تے کملی والے ماں بلا گے نا اتھا نو جھنڈے بنا کے راجہ ارسلان صاحب ذرا تکو نے اراضی گاؤں والیاں نے خالی سجاوٹی کی تیئے یا دلوں نبی نال پیار کر دینے ذرا ویڈیو بناؤ نا تکو نا کڑے کڑے ہتھا نو جھنڈا بنا کے نبی دی آمد خوش نے مدینہ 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 دعا پیا دینے اپنے واسطے بھی تے توڑے واسطے بھی الہی دکھا دے پھر تیار مدینہ قیامت ہے اب انتظار مدینہ اور کملی والے آؤ اے جتنے بھی آئے نے انہاں دے دل دی تمنائے وے کہ کملی والے آؤ سونیا اس نے بھی مدینہ دیکھ لیا اس نے بھی مدینہ دیکھ لیا کب میں کہوں گا کہ میں نے بھی مدینہ دیکھ لیا یہ جتنا لکھا روپیہ لایا نے
ایدی وجہ وے کہ تنو خیرات مدینے والا رہی ہے دساں گل کی خزینے دی دساں گل کی خزینے دی سارا جگ کھاندا ہے خیرات مدینے دی اگلی بات سنیو وقت نہیں یہ بات بھی ٹورنی ہے کہ سرکار نہ میلاد نبی پاک دے دادا جی کہنے نے میں بیت اللہ وچوں اٹھ کے سیدہ آمنہ دے حجرے وال گیا دروازے تے دستک دیتی من انتا انا عبد المطلب میں عبد المطلب اندروں مٹھی مٹھی آواز آئی بابا جی مبارکوں نے اللہ نے چن جیا پوترا دیتا سرکار نے دادا جی خوش ہو گئے اور جڑے دادے بیٹھے ہو تسی آکھو سبحان اللہ سرکار نے دادا جی خوش ہو گئے اللہ چن جیا پوترا دیتا جی اعلان کروا دیتا مکے والیو برادری والیو ٹھیک 7 دن بعد میں سونے دا حقیقہ کرانگا لنگر پکاوانگا روٹی دیوانگا جویں اراضی گراں والیاں نے لنگر دا اہتمام کیتا وے نبی دی آمد دی خوشی وچ اے بدعت تے شرک نہیں بلکہ نبی دی آمد دی خوشی وچ لنگر پکانا اے میرے نبی دے دادا دی سنت مبارکہ وے سرکار نے دادا نہیں سنت پوری کر رہے ہو نبی پاک دے دادا جی نے اعلان کروا دیتا برادری آ گئی میرے جملے تے غور کریں لوگاں کیا عبد المطلب روٹی پیاری لنگر پیارا تیرا پتر پیارا اے تے دسنا پوترے دا نا کی رکھیا وی سرکار دے دادا جی کہندے نے لوگوں نا تے بھیجن والے نے رکھ کے بھیجے ہیں اسی تی اعلان پہ کر دیا نا رکھیا وے محمد نا کی رکھیا وے محمد تسی بھی بولو بھائی جتنے کھل نا کے رکھیا اچھا ہونے تھے ایک حدیث پاک بھی جنہاں نے نام محمد نے نہ اتنے ہاتھ کھڑا کرو بھائی مبارک بھی تو ان بھی مبارک ہوئے تے توڑے ماؤ پیوں بھی مبارک ہوئے جنہاں نام محمد رکھے آج سرکار دو عالم فرمایا قیامت والے دن اے جے لکھاں تے کروڑاں بندیاں بخشش اللہ صرف اس وجہ تو کرسی کہ انہوں نے نام ہے محمد نے نائیں تے ہو سنے راضی گراں والے ہو بہت خوشی ہوئی لیکن ایک گزارش کرساں اپنے آپا پہلے رکھ کے اگر نام محمد نے نائیں تے نے تے کم بھی محمد علیہ کرے ہو اے نہ ہوئے بھئی جناب لج لگ ونجے سرکار نے نائیاں کوئی انجنہ پہ آکھے بھئی آج جناب تھانا رواتے چلو میں اپنا ہی چاہ گینا توڑا نہ گینا میرا نام محمد قمر الدین بھئی جناب محمد قمر الدین آج نہ پہ گیا فلانے کیسے وہ چالے قمر الدین ہی تخیرے پر محمد نہ قیامت اس نے نہ قیامت اے سمجھا دے میں اور بریک بھی نہیں نہ قیامت علیہ دیڑے فرشتے نہ اپکی سناکسن مالک تقریرہ بھی بہوں کرنا یا اگے پیچھے علاقیں بھی بہوں ہے نا بھی بڑا سا لیکن گناہ زیادہ کیتے سے اللہ اکسی صبر کرو اے نا کہ وہ فرشتے آکسن مالک محمد قمر الدین اللہ اکسی گناہ ماں پتہ زیادہ کیتے اس نمازاں بھی کونوس پڑھیاں حق بھی لوگاں نہ مارنا رہا ساریاں گلنا ٹھیک ہیں پر ان نا جے سونے نہ رکھیا واس تے ربائیں گوارا نہیں کہ اس نے یار نے نائے اللہ بندہ جہنم جائے اے سلطان عتیق بھی آنا پا اس بعد نہ تے اس نے وہ بھی ادھروں ہی آنا پا کھڑی شریف والے پلو جی یا ادھروں میاں محمد صاحب آکھو سبحان اللہ انہاں نا نا بھی محمد آیا کسے پوچھا میاں جی اے توڑا نا بھی محمد ہے فرمایا یارا میں او ننے ہائے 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 فرمایا تُسی کیڑے ہو آپ کہنے نے اے محمد اوے ٹھگ محمد تے اے محمد چورے اوے جس دا دنیا
کلمہ پڑھی دی تے او محمد ہو رے کسے نے پوچھیا میاں جی کیڑا محمد ہے اے اوہی محمد نے جدا رنگ اراضی گراں والیاں تے چڑھیا وے اے تک نہ نبی دی آمد دی خوشی وچ کی پہ کر دینے جی آ اے کیڑا محمد میاں سب کہنے نے کچا رنگی للاریاں والا تے چڑھدا لیندہ رہندہ پر عشق تیرے دا رنگ محمد تے چڑھیا پھر نہ لیندہ جنہ تے کملی والے نہ رنگ چڑھے میرے نبی نہ رنگ چڑھ جائے اور دعا کرو یہ ساڑھے تے رسول اللہ نہ رنگ چڑھ جائے کملی والے محمد کریم نہ رنگ چڑھ جائے آیا اگلی بات سنے ہو جی نبی پاک دے دادا جی کہنے نے کچھ دن گزرے میں بیت اللہ دا طواف پیا کراں میں ویکھیا بیت اللہ دے نکر وچ ایک مائی بیٹھی ہے میں کول چلا گیا میں کیا نی اماں کتھوں دی رہن والی ہے بیت اللہ وچ کی پئی کر دیئے اگو مائی کہندی ہے بابا جی میرا نام حلیمہ میں قبیلہ ساتھ دی رہن والیاں میں نو پتہ چلے آوے مکے دے امیر لوگ اپنے بچیاں دی پرورش واسطے دوجے شہراں وچ بھیج دینے میں نو بچہ کوئی نہیں ملیا سرکار دے دادا جی نے کیا حلیمہ گھبرا نہیں بچہ تے ہے بھی پر ساری گل میری نہیں آنا میں تینوں دی ماں دے بوئے تے لے چلنا ماں سرکار دے دادا جی کہنے نے میں حضرت حلیمہ نو نال لیتا سرکار دے دادا جی فرمانے نے حضرت آمنہ دا بوا آ گیا میں کیا آمنہ اے حلیمہ آئیے قبیلہ ساتھی رہن والی ہے کہندی ہے پتر میں نو دے دیو میں توڑے بچے نو پالاں گی غریبنیے دی خدمت ہو جائے گی سرکار دی ماں سوچی پہ گئیاں ہاں کرائیاں انکار دے دیواں یا منع کر دیواں قدرت دی آواز آئی آمنہ انکار نہ کریو اے حلیمہ آپ نہیں آئی بلکہ رب نے بھیجی اے حلیمہ آپ نہیں آئی بلکہ اللہ بھیجی آج اللہ اپنے نبی نی پرورش واسطے حلیمہ چن گدا جی آیا حضرت آمنہ کہنیاں نے حلیمہ اندر لنگیا حضرت حلیمہ اندر آ گئیاں میرے نبی دی ماں کہنیاں نے حلیمہ جے تیرا دل کرے تے میں اپنا چن وکھاواں ہاں نہ تکانا حضرت آمنہ نے بدعا دے چہرے تو پردہ ہٹایا حضرت حلیمہ کہنیاں نے قسم پیدا کرن والے دی میریاں نظرانے ہی اجیا چن پہلے کسے دا نہیں تکیا حضرت آمنہ کہنیاں نے حلیمہ تک دی تے تانا جی ہی اجیا چن پہلے کسے دا ہوندہ ہی اجیا پہلے کسے دا پتر نہیں حضرت حسان بن ثابت ادھر ایک حدیث پاک بھی حضرت حسان رسول اللہ دی نات پہ پڑھ دینے تے عرض کر دینے کملی والیا میریاں نظرانے تیرے جیا حسین و جمیل نہیں تکیا کملی والیا تک دیاں تے تانا جے تیرے جیا کسے ماں نے پتر جمعیاں ہوندہ پر کملی والیا میرا ایمان کہندے ساری دنیا اللہ نے اپنی مرضی نال بنائی ہے لیکن محبوبہ تینوں رب نے تیری مرضی نال بنایا ہے کملی والیا ساری دنیا اپنی مرضی نال لیکن محبوبہ تیری مرضی نال بڑھایا حضرت حلیمہ فرمانیاں نے
میں کیا اے جملہ ضائع نہ جاوے بھئی، اے جملہ میرے وال توجہ کر سو، نبی کی سیرت، نبی کی صورت پر مٹنے والوں، نبی سے پیار کرنے والوں، اب سننا حضرت علیمہ کہنیاں نے میں کیا آمنہ اجازت ہوئے تے تیرے بچے نو دودھ پلا لواں۔ جملہ تھوڑا مشکل ہے لیکن سمجھنا پڑے گا۔ حضرت علیمہ کہنیاں نے میں نبی پاک نو اپنی سجی سیٹ تے لایا، رسول اللہ نے دودھ نوش فرما لیتا، میں کھبی سیٹ تے لایا، کملی والے نے انکار کر دیتا، میں پریشان، بچہ ماں دے سامنے جے دودھ نہیں پیا پیندا کدرے انکاری نہ ہو جائے۔ حضرت آمنہ کہنیاں نے حلیمہ پریشان نہ ہو، میں تے جدوں دائے دنیا وچ آیا معجزے پئی تکنیاں، اے آیا تے ساڈے وچوں ہی ہے پر ساڈے جیا نہیں آیا، اے دوجیاں دا حق مارن والا نہیں بلکہ حق دارانو حق دین والا آگیا۔ اے دوجیاں حق مارنے والا نہیں بلکہ حق داران حق دیونے والا۔ ہائے میں گزارش ہی کر سکتا ہوں، حضور نے غلامی نے نعرے بھی مارو، اس واری 2 لاکھ دیتا نے، اس اگلی واری 3 لاؤ، اس واری 4 لایا نے، اگلی واری 5 لاؤ، لیکن نبی پاک تا دوئی سیڈ دروں دودھ نہیں پیتا تے قیامت تک اپنے غلامان دسیا کہ براوان حق اساں تا پٹھی چھوری رکھی ہوئی، ازی آنے نہیں مولی صاحب ہے تھانا نیڑے یہ چھنی عالم شیر تو ناساں سوچ ایسا چومنہ جاننے والا او خیر میری یرا زمین پیسہ جائیداد وط لپو سیا سنگ جمے بہنا براتے ماں پیو دوبارہ نہ لگا۔ نبی پاک یہ حضرت علیمہ کا ایک اور بیٹا تھا عبداللہ، نبی پاک نے دوسری طرف سے دودھ نہیں نوش فرمایا کہ یہ میرے بھائی کا حق ہے، تے اسی تک نے نو براون حق مارنے ہیں۔ اگر حضور کے سچے غلام ہو تو آج دل میں تہیہ کرو کہ خیر ہے۔ اور یہاں ایک حدیث پاک بھی، نبی پاک کا ایک غلام تھا، آیا کہنے لگا یا رسول اللہ میرا پڑوسی مجھے تنگ کرتا ہے۔ کیا کرتا ہے؟ تنگ۔ نبی پاک نے فرمایا معاف کر دو۔ تھوڑے دن گزرے پھر آیا، رسول اللہ فرمایا پھر معاف کر۔ تریوری آیا نا تاہنا یا رسول اللہ کریم نبی اے ماں تسی گڑی گڑی آخنے ہو معاف کر چھوڑ اساں کچھ نہ آخنے۔ نبی پاک فرمایا او گناہ کرنے ہو نہیں تھکنا تو نیکی کرنے ہو کیوں تھک وینا۔ آخنے مولی صاحب نہیں بڑی جاتی کرنا آج، او خیر میرے یرا کوئی گل نہیں ہے، اگر وہ گناہ پہ گناہ کر رہا ہے تو نیکیوں پہ نیکی کی جا، اپنے نبی کو راضی کیے جا۔ حضرت حلیمہ کہنیاں نے میں کیا آمنہ جے اجازت ہوئے مہربانی جے اجازت ہوئے تے تیرے بچے نو میں اپنے قبیلے وچ لے جاواں۔ سرکار دے دادا جی فرماندے نے میں کیا آمنہ مرضی تیری ہے، دل کردہ بھی تے پتر نو بھیج دے۔ حضرت آمنہ کہنیاں نے میں کیا حلیمہ میرا بچے دا والد دنیا تے کوئی نہیں آ، بڑھڑا بابا بھی ضعیف ہے، آن جان دے قابل نہیں آ، 2 کم کرنے نہیں، ایک تے میرے پتر دا خیال بھی کرنا بھی تے دوجی گلے وینی حلیمہ تو آندی تے جاندی رمی میرے سونے نو چھیتی ملاندی رمی۔ حضرت علیمہ کہنیاں نے میں کیا آمنہ اجازت ہوئے میں نبی پاک نو لے کے چل پئی، میں کیا چلو ان کرانا آپ بھی غریبڑیاں بچہ بھی یتیم مل آوے، ذرا جاندی واری بیت اللہ دا چکر لا لواں، حجر اسود نو بوسا دیوا لواں۔ میں بیت اللہ وچ چلی گئی، میں آپ حجر اسود نو پیار دیتا، میں کیا ذرا بچے نو بھی چما لواں، قسم پیدا کرن والے دی حجر اسود نکل کے آپ آن کے کملی والے دے لبانل چمٹ گیا۔
حجر اسود رسول اللہ دے لبا نال آپ چمٹ گیا. یہاں آپ کا ذوق ہو. یہ جو حاجی گئے ہیں نا حج عمرے پہ، ان سے پوچھنا بیت اللہ کے 4 کونے ہیں. پہلا کونا حجر اسود، رکن عراقی، رکن شامی، رکن یمانی، 4 کونے. 3 کونوں میں حاجی گھوم کے آتا ہے نا، تو چوتھے کونے جہاں حجر اسود ہے دوروں ہی جڑے نیڑے پہنچ اگنے ان کولوں چمگی نے نہیں تو دوروں ہی. حاجی صاحب ایک پہ کرنے ہو. حاجی ریاحین تکیانا نے مولوی صاحب سامنے حجر اسود پتھر ہے. نبی پاک فرمایا جڑا اس وال اشارہ کرے اے بندے نے گناہ چھکی نہ. حدیث پاک سنائی، آنکھو سبحان اللہ. بندے کے کیا کرتا ہے؟ گناہ کھینچ لیتا ہے اور اپنے پاس بندے کا نام اور والدیت لکھ دیتا ہے. قیامت والے دن اللہ کے حضور یہ سفارش کرے گا. اچھا اے تا حجر اسود نہ کیدا. ہن سنیو، حجر اسود کو لوگ کسے پوچھیا بھئی حجر اسود ساری دنیا تو کہوں چمنی؟ حجر اسود نو کسے نے سوال کیتا تیرا رنگ کیوں اتنا کالا ہے، تیرے اندر کیڑی خوبی ہے، تینوں ہر کوئی چمن والا ہے. تے حجر اسود نے مڑ جواب دیتا میرا شان سب تو اعلیٰ ہے، مینوں ساری دنیا تا چم دی، مینوں چم گیا کملی والا ہے. ماں کریم نبی چمے. اشارہ ہو گیا بھائی میرے ہم طرفوں بھی. تو انشاءاللہ آخر وچ ایک ذوق پیدا ہو جائے تاکہ اگلے سال تک یاد ماں بھی روے بھیا گاؤں آرازی گیا وہاں نبی پاک نے عاشق بیٹھے ہوئے ہیں، رسول اللہ نے غلام بیٹھے ہوئے ہیں. آج یہاں بیٹھ کر ان فراز کے بے ایمانوں کو یہ پیغام دینا ہے کہ دیکھ لو ہمارا عقیدہ یہ ہے کہ سب سے اولا اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہمارا. کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی. اللہ تعالیٰ میری اور آپ کی حاضری قبول فرمائے. انشاءاللہ زندگی رہی تو پھر ملاقات ہوگی. لیکن میری ایک ساری تقریر کا جو نچوڑ ہے، یہ ساری سجاوٹ کا جو نچوڑ ہے، سارے میلاد کا جو نچوڑ ہے، وہ ان 2 جملوں میں ہے کہ جہاں سے گزریں کوئی یہ نہ کہے یہ شیطان جا رہا ہے، آواز آئی یہ بندہ رحمان جا رہا ہے. بس اپنے آپ کو ایسا بنائیں. کوئی یہ نہ کہے یہ ڈاکو، چور، اچکا، ٹیررزم، بارود والا جا رہا ہے، بلکہ آواز آئے یہ تو محمد کریم پر درود والا جا رہا ہے. بس اپنے آپ کو ایسا رکھیں کہ ہم نبی کو پسند آ جائیں. رسول اللہ کی جو لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، نبی کی جو زندگی ہے اس پر عمل کریں. میں آپ کو بے حد مبارکباد بھی دیتا ہوں اور انشاءاللہ غم نہ کرنا، کریم نبی اس کا صلہ آپ کو ضرور دیں گے. سیدنا صدیق اکبر نے فرمایا کہ جس نے نبی پاک کی آمد کی خوشی میں 1 درہم بھی خرچ کیا، قیامت والے دن ابو بکر اس کو اپنے ساتھ جنت لے کر جائے گا. 1 درہم تو بڑی معمولی ہے، یہ تو لاکھوں لگا دیے ہیں آپ نے. تو غم نہ کرنا، انشاءاللہ رسول اللہ لجپالی فرمائیں گے زندہ رہو تو ایسے کہ ہر شخص احترام کرے، مرو تو ایسے کہ دشمن بھی تمہیں سلام کرے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.